غازیہ دے مولا ایک نے بابا علی پر ہوندیاں میں بابے کول رومن دی وجہ پوچھیے میرا بابا رو گیا دن غازی میں تارو نا جو شام دے لوگ بڑے کمینے مولا سادی بھین تے شام جوڑ کوئی نہیں سیدہ دا عباس ان نکار نہیں بچدا دین غازی میرے آدھی بھائیوال میرے مشن دی آدھی بھائیوال عباس میری بھین نال نہ ہوئی میرا مشن نہ مکمل اور جمانو بزرگوں میں تین یادرانا ملک صاحب قتل ای عباس دا زینب دا شام لکھ دا کمبدے ہتھاں دنال عباس لکھیا سیدہ دا گل کلثوم بنت علی اسیر شام غازی لکھا ہے سیدہ دا گل رقیہ اور جب میں 1000 دفعہ پڑھا میں کائنات قربان کر چھوڑا اور جمانوں بزرگوں عباس سیدہ دا عباس کلثوم بنت علی اسیر شام اور جمانوں بزرگوں سیدہ دا گل رقیہ غازی دے مریدان رقیہ دا نام آیا دو میاد قدمہ تلائس آدھے مولا وڈے سردار چنگے نوکران دی من لے دے مولا آج میری منو منوا عباس کے منامنا چانے مولا آنکھوں تا اتلے دو میں نام مٹھا نہ چھوڑا مولا کیا درباراں بداراں واسطے کلی میری میں آباد رہا مالک پرسے قبول فرماوے مالک عبادت قبول فرماوے مولا کیا درباراں بداراں واسطے کلی میری بہن رقیہ کافی نہیں مولا جدن دی اساں تیاری شروع کیتی ہے 7 وار میرے کول میری بہن آئی ہے آدھی غازی کوشش کر رہے ہیں دربار جانے نہ میں رقیہ جانا بازار جانے نہ میں رقیہ جانا غازی کوشش کر رہے ہیں بطول دیا بچو جے آباد رہو مالک تڑے پر سے قبول فرماوے مالک زندگی دراز فرماوے شبیرہ دن عباس نکار میرے پیو دی دیئے من زینب کلثوم تو چوکھی پیاری غازی مندل نسنا ہر مادہ محرم کربلا اجڑنا عباس تیرے سے دیو بھینے جڑی داد علاج جنگلیں جو جڑنا مالک عبادت قبول فرماوے مالک تڑے پر سے قبول فرماوے مالک عبادت یا حسین مالک عبادت قبول فرماوے سیدہ دا عباس ہر مادہ محرم کربلا اجڑنے غازی تیرے سے دیو بھینے جڑی داد لحاج جنگلیں جو جڑنے غازی انجنا کارمن زینب کلثوم تو چوکھی پیاری عباس لکھاؤ سیدہ دے ہون میریاں بھیڑاں دے نا ختم آئے ہون میریاں دیاں دے نا لکھ مالک عبادت قبول فرماوے ترتیب نمدنہ لکھیا شبی عباس پہلے لکھیا کبرا بن حسین اسیر شام بھائی جان ترتیب مدنہ رکھ دیا غازی لکھن لگا سغرا سیدہ دا عباس سغرا دنان لکھے سنال کوئی نہیں وجڑا مالک عبادت قبول فرماوے مالک توڑے پرس قبول فرماوے او جمانہ ماتمی او غازی آدھے مولا کیوں نہیں نال بننا سیدہ دا عباس ہر جہت نال منو اللہ زمانا جتے میں دھیاں دے دور لاؤنے برداشت کرنے جتے میں دھیاں دا داج لٹیونا برداشت کرنے غازی اتے میں دھیاں دا وچھوڑا برداشت کرنے عباس وچھوڑے علیسہ میری دھی سغرا دے سے چھے غازی آدھے مولا تڑی محمد دی قسمیں میں کاغذ قلم چاون واسطے خیمے گیا مولا کے جٹھے سغرا دی کیڑی حالت ہے چھوٹی جی گڑی سامان دی بدی ہوئی ہے سہیلیاں دے درمیاں نچ بیٹھی ہوئی ہے کسے نو آدھی ایسا سفر تے مہندے بھیا توڑے واسطے چادراں گھن آباد رہو مالک ہائے قبول فرماوے مالک توڑے پر سے قبول فرماوے کسے نو آدھی سفر تے مہندے بھیا توڑے واسطے چادراں گھن آسا
کسی نو آدھی سفر تے ویندے پایا توڑے واسطے دور گھنا سا مولا توڑی امامت دی قسم ہے ادو توڑے محمل ٹرنین نو توڑی دید جنازہ اٹھی ونا سیدہ دے عباس جا میری دین منع کرا تینال نہیں مننا قدمات اطلاع کیا دے مولا جرت نہیں تو سو حکم دیو میں توڑے حکم دیا دولی کرا مولا اے سخت ڈیوٹی میرے کول نہ لاؤ اکبر تو لاؤ جو اکبر دے اسے دی بھائڑے مولا اکبر ایک دفعہ کے مردی مر ویسی گڑڑی نہ چیسی سیدہ دے اکبر جا بھین نو منع کراتے نال نہیں مجھنا و جمانہ ماتمیوں اکبر ٹر دویا اٹھے آیا جیتے سہیلیاں دے جھرمٹ اج بیٹھی ہوئی آئی اور نبی دی شکل آلے دا حوصلہ نہیں پیا جو میں بھین نو کی میں روکاں دیوار دا آسر لے کے مار صاحب نبی دی شکل آلہ کھلوتا ہے اور جمانہ بزرگوں تھوڑی جو دیر گزری ہے بیمار دی نگاہ اکبر دے چہرے دے پئیے جلدی جنال گھڑڑی چاہت پایا روے کیا دیئے اللہ حافظ بیکھو اکبر لمن آگیا فدارو کیا دیئے لمن دیوی آیا منع کرن آیا آدھیے اکبر سارا اکبر دا منو منع کرنا اکبر تیرا حق نہ بندا منو منع کریا روندی روندی مٹی تے جھڑ پئیے اکبر بھیڑ دی حالت بکھیے دوڑ دویا اٹھے آیا جیتے بابا رو رو کے پیا دینا اے مالک پور او مسافر رندہ شالا ہووی بخیر تو زیادہ ہے کو جدا میں او توانو عرض کراو اے دل اکبر دادا رونا نبی دی شکل آلت رو گیا دا توڑیوں تریوے بڑا